کائنات راز کے کائنات میں مخلوقات کو جس وقت پیدا فرمایا، اللہ پاک نے ہر مخلوق کو ایک فضیلت درجہ عطا فرمایا اور تمام مخلوقات دے وچ سب تو اچا رتبہ اشرف المخلوق کان دا جڑا شرف عطا فرمایا اللہ نے انسان کو عطا فرمایا۔ انساناں دے وچ پھر اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نسبت والی جتنی بھی ہستیاں نے رب کریم نے انہوں نے رتبہ شرف عطا فرمایا، عزتاں فضیلتاں بزرگیاں دا مرکز و محور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دے نال جتنی گہری نسبت ہو جاتی ہے اللہ اتنا ہی بلند مقام اور مرتبہ عطا فرما دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دین سابقہ سارے انبیاء کرام دے دیناں نالوں پسندیدہ ترین اور افضل اعلیٰ دین، حضور دی شریعت اعلیٰ شریعت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر دے نازل ہونے والی کتاب قرآن کریم ساری کتابوں تو عرفہ دے اعلیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت ساری امتاں تو افضل دے اعلیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار کے اصحاب سارے انبیاء کرام دے اصحاب تو عرفہ دے اعلیٰ۔ اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گھرانہ حضور دی اہل بیت نبی پاک دا خاندان بھی سارے خاندانوں تو عرفہ دے اعلیٰ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نسبت دی وجہ تو اللہ تعالیٰ جل جلالہ نے ہر ایک کو مقام اور مرتبہ عطا فرمایا۔ حضرات کی بکار محرم الحرام شروع اسلامی سال دا پہلا مہینہ 1448 ہجری اس کا آغاز ہو چکی ہے۔ محرم الحرام دے اس مہینے دے وچ تاریخ ہے بہت بڑا واقعہ پیش آیا کہ 10 محرم الحرام نو خانمہ رسول جگر گوشہ حضور حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا واقعہ پیش آیا۔ تو محرم الحرام دے وچ ممبر و محراب تے خاندان رسول دی عظمت حیدر کرار سیدہ فاطمہ الزہرا دا تذکرہ آپ دے خاندان دا تذکرہ اہل سنت دے ممبر و محراب تو بیان کیتا جاتا ہے۔ چند مقاصد دے وچ ایک مقصد انہاں دا ذکر کر کے اپنی محبت دا انہاں دے نال اظہار کرنا، ایک مقصد انہاں دا تذکرہ کر کے انہاں دے اسوہ تے چلن دی حرارت اور تپش پیدا کرنا۔ اللہ تعالیٰ جل جلالہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھرانے نو بے شمار شاناں عطا فرمائیاں۔ قرآن کریم دے 3 مقام میں تواڈے سامنے پڑھاں گا اور انہاں 3 مقامات تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دی شان کو بیان فرمایا۔ موقع ملیا تو قرآن پاک دے 4تھے مقام کو بھی پڑھاں گا جس دے وچ انہاں نے ایک سیرت ایک عظیم پہلو تذکرہ کیتا گیا۔
قرآن پاک فرقان حمید دے وچ اللہ پاک نے سورہ شورا آیت نمبر 23 دے وچ ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. سورہ شورا کی آیت نمبر 23 کا پہلا ٹکڑا ہے، سادہ جا ترجمہ ہے قل اے حبیب فرما دو لا اسألکم علیہ اجرا، میں کسی قسم دے اجر دا تواڈے کولوں طلبگار نہیں. یعنی میں جڑی تواڈے تک تبلیغ دین پہنچائی، کفر شرک دے اندھیریاں چوں نکال کے تانوں ایمان اور نور بصیرت عطا فرمایا، طرح طرح دے بتاں دے سامنے تسی بشانیاں جگ رگڑدے سو، اس کو بچا کے ایک وحدہ لا شریک دا تانوں ذاکر بنایا. یہ جتنے بھی میں تبلیغ دین دے سلسلے طے کیتے اللہ دا پیغام پہنچایا ہے، تواڈی فلاح و بہبود تواڈی دنیا اور آخرت نوں سنوارن دے واسطے میں جو کچھ بھی کیتا ہے، میں اس دے کسی دنیاوی اجر دا مال دا عہدے دا کوئی طلبگار نہیں. اللہ دے جتنے بھی انبیاء کرام نے تبلیغ کی تھی، قرآن کے دوسرے مقام پہ موجود ہے، انہوں نے کیا وما اسألکم علیہ من اجر، کہ ساڈا اجر وہ کسی قسم کا تواڈے کولوں اجر دا مطالبہ نہیں. انبیاء کرام نے کہا ان اجری الا علی رب العالمین، ساڈی اس سائیدہ اس اچھے عمل دا اجر سانو رب العالمین عطا فرمائے گا. یقیناً ہر کار خیر دا اجر رب العالمین کی ذات عطا فرمان والی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی تبلیغ دین فرمائی اور حضور صلی اللہ علیہ وسلم نے بھی اس تبلیغ دین تے اجر فرمان والی عطا فرمان والی ذات رب العالمین کی ذات ہے. حضور نے فرمایا کہ میں اس سے کسی قسم دے اجر کا طلبگار نہیں. ایک چیز ہے الا المودۃ فی القربى، میرے قربا دے نال مودت اختیار کرنا. کی کرنا؟ میرے قربا دے نال مودت اختیار کرنا. تفسیر بحث دے وچ میں نہیں جاواں گا، قربا دی چار تشریح کیتی گئی. قربا دی ایک تشریح کی گئی مفسرین نے امام راضی تو لے کے تھلے تک حتی اردو مفسرین نے بھی اس کو نقل کیا. قربا دا پہلا معنی رشتہ داری، کہ قریشیاں نو کیا گئے مشرکین مکہ دے حوالے دے نال کہ اے مشرکین مکہ دیکھو میں اللہ دا رسول ہاں، اللہ دا پیغام تواڈے تک پہنچایا تے تسی مینوں طرح طرح دیاں تکلیفاں تے اذیتاں دیندے ہو، تے میری تواڈی رشتہ داری کی حضور دی قریش دے ہر قبیلے دے نال رشتہ داری سی. حضور نے فرمایا کم از کم تسی اس رشتہ داری تے پاس کرو تے مینوں اس تکلیفاں دین تو باز آ جاؤ. ایک معنی قربا دے کے تھا. دوسرا معنی قربا دا بے شمار مفسرین نے جس نو نقل کرن تو بعد حدیث بھی اس نے بیان کی ہیں. امام راضی نے کثرت نال اس تو بعد حدیثاں بیان کی ہیں. فرمایا قربا تو مراد قربا رسول اللہ، اللہ دے رسول دا خاندان. قربا تو مراد کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خاندان. اور اس کے بعد امام راضی نے تفسیر کبیر وچ اہل بیت اطہار دی شان دے وچ بے شمار احادیث کو نقل فرمایا. تو حضور صلی اللہ علیہ وسلم دا خاندان قربا تو مراد ہے، یعنی حضور دے تعلق دار اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تعلق داراں دے وچوں سب تو گہرا جس نال حضور دے نال تعلق ہے وہ حسن پاک کے، حسین پاک کے، حضرت علی المرتضیٰ سیدہ طیبہ طاہرہ. حضور دا خاندان ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خاندان وہ عظیم خاندان ہے. میں اور تسی نماز پڑھنے ہیں، نماز دے ہر تشہد دے وچ اس کو بعد اسی درود پڑھتے ہیں، اور درود دے وچ حدیث پاک دے وچ موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھا گیا سرکار تواڈے تے درود کس طرح پڑھیے؟ محبوب دسو بیان کرو. حضور نے فرمایا درود اس طرح پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد. یعنی ساڈی نماز اتنی دیر تک مکمل نہیں جتنی دیر تک حضور دے گھرانے تے درود و سلام نہ پڑھ لیں. حضور صلی اللہ علیہ وسلم دے نال نال حضور
साहब लोलाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घराने ते दरूद पढ़दे आ साडी नमाज मुकम्मल हो जाती है। इतना अजीम घराना है कि नबी पाक दे दरूद दे नाल नमाज जैसी अहम इबादत दे विच अल्लाह ने नबी पाक दे घराने दे दरूद जोड़ दिता कि इन्हां ते भी दरूद पढ़ो। तो हजरत जी वकार इस घराने दी शान बहुत है। कुरान कह रहा है इल्लल मवद्दत फिल कुर्बा। मुफस्सिरीन ने बड़ी हसीन बात की थी। उन्होंने लिखा कि इस जगह तो कुरान पाक में जिहड़ा लफ्ज़ इस्तेमाल किया गया है लिखा गया इल्लल मुहब्बत फिल कुर्बा कि मैं कोई अजत का तलबगार नहीं मगर मेरी कराबत के नाल मेरी अहले बैत के नाल मुहब्बत करना। हालांकि मुहब्बत के वजन से एक मवद्दत है लेकिन मुहब्बत नहीं बोला गया मुवद्दत बोला गया। एक अजीम नुक्ते की तरफ रहनुमाई की थी कि मुहब्बत का दिल ताल्लुक दिल ना कल्बी कैफियत ना लेकिन मुवद्दत जड़ी है ना मुवद्दत कल्बी कैफियत दे नाल नाल मुवद्दत दा लफ्ज़ उदों बोलिया जाता है जदों बंदे दे ज़ाहिरी जिस्म दे उत्ते भी उसका इजहार होवे यानी मुहब्बत दा अमली तौर ते भी इजहार होवे। तो कुरान दे विच क्या गया अहले बैत नाल मुहब्बत नहीं बल्कि की करो मुवद्दत करो। इसदा मतलब है अहले बैत नाल मुहब्बत दा जेड़ा इजहार है तुहाडे जिस्म दे उत्ते भी नजर आना चाहिए। अमली तौर पे अगर तुसी ये बयान कर दियो कि वो खानदान है जिन्हां ने करबला मुअल्ला दे विच भी नमाज कज़ा नहीं कीती कि उन्हां दी सीरत दा रंग तुहाडे उत्ते नजर आना चाहिए। तुहानू भी कदी नमाज दी कज़ा नहीं करनी चाहिए नमाज दा इहतमाम करना यानी उन्हां दी सीरत अमली तौर पे उसका इजहार बंदे दे जिस्म ते होना चाहिए। ये लफ्ज़ मुवद्दा दा तकाजा है। अल्लाह पाक ने सूरह शुरा दी इस आयत दे विच इस बात दा तज़किरा कीता हुजूर दे खानदान नु बयान फरमाया। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा खानदान वो खानदान है कायनात विच सारे खानदानां तो अरफत आला खानदान की है अरफत आला शाना वाला बुलंदियां वाला खानदान। आओ हदीस पाक समाअत फरमाओ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया इन्नल्लाह तआला खलकल खल्का फरमाया अल्लाह ने मखलूक नु पैदा फरमाया। किसनु मखलूक नु फरमाया मखलूक नु पैदा करन तो बाद अल्लाह ने ग्रोह बनाए तो हिस्से दे विच तकसीम किया ग्रोह बनाए। अल्लाह ने मैनू बेहतरीन ग्रोह दे विच रखया। किस दे विच रखया बेहतरीन ग्रोह दे विच रखया। फरमाया फिर अल्लाह ने कबाइल बनाए कबीले बनाए खालिके कायनात ने मैनू बेहतरीन कबीले दे विच रखया। फरमाया फिर रब्बे जुल जलाल ने कबीले नु खानदानां दे विच तकसीम कीता। अल्लाह ने मैनू बेहतरीन खानदान दे विच रखया। फरमाया सुनो अना खैरुहुम नफ्सन व खैरुहुम बैतन फरमाया मेरा नसब भी आला है मेरा घराना भी आला है। मेरा नसब भी आला है मेरा घराना भी आला है। और अल्लाह दे रसूल करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दा घराना आप दा अहले बैत दा जेड़ा खानदान है कितना अजीम है। खुद अल्लाह की किताब और नदी शान नो बयान फरमा रही है और हदीस पाक दे विच मौजूद है। आज सानू इस बात पे फख्र होना चाहिए कि रब्बे जुल जलाल ने सानू मूसा अलैहिस्सलाम दा उम्मती नहीं बनाया ईसा अलैहिस्सलाम दा उम्मती नहीं बनाया बल्कि सानू बिन मंगया साडी किस्मत दे विच कर दिता अल्लाह ने महबूब दा सानू उम्मती बना दिता। साडा ताल्लुक इस रसूल दे नाल है जेड़े इमामुल अंबिया ने जेड़े अल्लाह दी सारी मखलूक दे विचों सब तो अरफा ते आला शान वाले हज़रत दी वकार हदीस समाअत फरमाओ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कुरान ऐलान करता है कुरान कह रहा है फाइदा नुफिखा फिस्सूरी फला अंसाब बैनहुम यौमा इज़िन फरमाया जब सूर फूंकिया जाएगा ना क़यामत आएगी की किया जाएगा सूर आए फूंकिया जाएगा सारे लोग मर जाएंगे। फरमाया फला अंसाब बैनहुम कोई रिश्तेदारी नहीं बाकी रहे सारे नसब रिश्ते ताल्लुक नाते की हो जाएंगे सूर फूंके दे नाल ही खत्म ऐ तेरे दुनिया दे रिश्तेदार ये फरमाया खत्म हो जाएंगे। कुरान बयान कर रहा है लेकिन हुजूर दा ताल्लुक और साडा भी तो उम्मती वाला ताल्लुक है अल्लाह दे रसूल दा ताल्लुक हदीस समाअत फरमाओ हुजूर ने फरमाया कुल्लु सबबिन व नसबिन यनक़ती यौमल क़ियामा इल्ला मा काना सबबी व नसबी। क़यामत वाले दिन हर हसब हर नसब हर ताल्लुक हर नाता हर रिश्ता टूट जाएगा की हो जाएगा टूट जाएगा। फरमाया
الا ما کان سببی و نسبی، سوائے میرے رشتے میرے تعلق، میرا تعلق میرا نسب میرا تعلق قائم رہے گا۔ اور یہی وجہ ہے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے اس رشتے دا پاس کرن دی خاطر اپنا تعلق خاندان رسول دے نال جوڑیا، اور مورخین سیرت نگاراں نے اس نو لکھیا ہے کہ سید حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے حضرت علی المرتضیٰ کی بیٹی دے نال نکاح صرف اس وجہ تو کیتا کہ حضور صلی اللہ علیہ وسلم دے خاندان دی نسبت میں نصیب حدیث پاک کے وچ موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خادمہ دا نام ہے حضرت بریرہ، آل رسول دی خادمہ دا بنے کانت بریرہ خادمہ لأہل بیت، حضور دی اہل بیت دی خادمہ، حضور دی خادمہ نام کی حضرت بریرہ۔ صحابہ حضرت بریرہ کے باروں کوئی صدقہ آنا انہوں نے حضور دی بارگاہ میں پیش کر دینا، کیونکہ جس وقت ملکیت بدل جائے حکم بدل جاتا ہے۔ حضرت بریرہ نو لوگوں نے صدقہ کرنا، تو بریرہ نے اب یہ تحفہ دان دے دینا، یہ کرنا تحفہ دان دے دینا۔ حضور نے فرمانا بریرہ اللہ کی صدقہ ولنا ہدیہ، تیرے واسطے صدقہ ہے ساڑھے واسطے ہدیہ ہے، تیرے واسطے صدقہ ہے ساڑھے واسطے ہدیہ ہے۔ حضرت بریرہ ایک دفعہ حضور دی بارگاہ اہل بیت دی خادمہ، حضور دی خادمہ حضور دی بارگاہ سے عرض کرتی ہیں، سونیا مینوں کچھ لوگوں نے تانا دیتا ہے، گلاں کیتیاں تے مینوں کچھ لوگوں نے کہا ہے بریرہ لا ان محمد لا یغنی عنک من اللہ شیئا، ان محمد لا یغنی عنک من اللہ شیئا۔ بریرہ کسے پلیکھے دے وچ نہ رہی، محمد صلی اللہ علیہ وسلم کے نال تعلق تینوں کوئی فائدہ نہیں دے گا، حضور کے نال تعلق تینوں کوئی فائدہ نہیں دے گا۔ جس وقت حضرت بریرہ نے حضور کے سامنے بات کی تھی، اللہ کے رسول جلال دے وچ آ کے چہرہ سرخ ہو گیا، چادر زمین تے گھسٹ رہی ہے، کوئی پرواہ نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سائد المنبر، منبر تے جلوہ کرو، لوگاں نو جمع کیتا، صحابہ نو جمع کرنے تو بعد فرمایا میرے صحابہ دسو من آنا میں کون ہاں؟ صحابہ عرض کرتے ہیں انت رسول اللہ، تسی کون ہو؟ اللہ دے رسول ہو۔ حضور نے فرمایا نام ہاں میں اللہ دا رسول ہوں، لیکن ولکن من آنا، دسو میں کون ہاں؟ صحابہ کہتے ہیں انت عبداللہ ابن عبد المطلب ابن عبد ہاشم ابن ابن منافع، حضور تسی عبداللہ دے بیٹے عبد المطلب دے پوتے ہو۔ انہوں نے فرمایا ہاں میں اس بات کو جاننا ہوں، لیکن سنو انا سید ولد آدم ولا فخر، فرمایا ساری انسانیت کا سردار، میں ساری انسانیت کا کیا سردار۔ اس کے بعد اللہ کے رسول نے ارشاد فرمایا سنو تواڈے وچوں کچھ لوگوں نے بات کی تھی کہ ان محمد لا یغنی عنک من اللہ شیئا، کہ کوئی فائدہ نہیں دے سکتے۔ فرمایا سنو لیس کما زعموا، جس طرح لوگوں کا خیال ہے اس طرح بات نہیں، بالکل بات غلط ہے۔ انی اشفع فاشفع، میں قیامت والے دن شفاعت کراں گا میرا ان رحمی لا ینقضی، میرا جڑا رشتہ ہے نا، میرا تعلق ہے، جڑا میرا ناتا ہے وہ ختم نہیں ہوئے گا، وہ قیامت والے دن بھی ختم نہیں ہوئے گا۔ تو حضرات ذی وقار حضور صاحب اللہ صلی اللہ علیہ وسلم دا کرنا کتنا عظیم ہے کہ جس کی نسبت امام الانبیاء دے نال ہے۔ اور قرآن پاک کی تلاوت کرنی، قرآن پاک دے وچ اس آیت دا بس منظر دیکھو، جس وقت سورہ شورى دی یہ آیت نازل ہوئی کہ میں تواڈے کولوں کسی بھی اجر کا طلب کر نہیں، ہاں یہ بات ہے میری اہل بیت نال محبت کریو، کی کریو؟ محبت لفظ محبت کو ہے، محبت قلبی کیفیت کا نام، محبت ہے قلبی کیفیت، دل دے وچ محبت بھی ہوئے اور جسم دے اوپر اس کا اظہار بھی ہوئے، اس کی عملی طور پہ اس کا اظہار بھی ہوئے۔ اس کے بعد فرمانے ہیں جس وقت ایک آیت نازل ہوئی، صحابہ پوچھتے ہیں سونیا من ہؤلاء قرابتنا، تواڈے قرابت دار ہے کیڑے؟ قرابت دار کون نے جنہاں دی محبت ساڈے تے لازم ہے؟ حضور نے فرمایا میرے قرابت دار حسن حسین علی فاطمہ، کون ہے؟ حسن حسین علی فاطمہ۔ فرمایا تسی انہاں دے نال پیار کرو۔ بڑی تفصیل دے نال موجود ہے، اس دے دو جز جڑے میں تواڈے سامنے رکھاں گا۔ حضور حج تو فارغ ہوئے جس کو حجۃ الوداع کہا جاتا ہے، چلتے چلتے مدینہ کے مکہ کے درمیان ایک جگہ ہے غدیر خم، غدیر تالاب نو حوض نو کہا جاتا ہے، خم نامی اس جگہ تے اس حوض کے کنارے تالاب کے کنارے اللہ کے رسول نے صحابہ کو فرمایا میرے صحابہ ممبر لگاؤ، صحیح مسلم کے الفاظ ہیں، ممبر لگایا گیا، صحابہ دا جمع غفیر ہے، یعنی حجۃ الوداع دے موقع کو واپسی جا رہے مدینہ کی طرف، بے شمار صحابہ نے اللہ کے رسول نے نصیحتی کلمات ارشاد فرمائے، اور ان نصیحتاں دے وچ تو نصیحتاں کی کیتیاں حدیث کے الفاظ اللہ کے رسول نے ارشاد فرمایا یوشک ان یاتی رسول ربی، فرمایا مینوں امید ہے ان قریب میرے کول میرے رب دا پیغام آ جائے گا۔
کی آ جائے گا، میرے رب کا پیغام آ جائے گا، یعنی موت کا فرشتہ میرے کول بھی آ جائے گا۔ اس تو بعد حضور نے فرمایا لوگوں سنو، انا تارکن فیکم مستقلین، میں تواڈے وچ دو عظیم چیزاں چھوڑ کے جا رہا ہوں۔ کتنی چیزاں؟ دو عظیم، ثقل ہے، بھاری وزنی بڑی چیزاں۔ فرمایا پہلی چیز اولہما کتاب اللہ فیہ الہدی والنور، فرمایا پہلی اللہ کی کتاب قرآن ہے، پہلی چیز کی ہے اللہ کی کتاب قرآن ہے۔ فرمایا فیہ الہدی والنور، اس دے وچ ہدایت بھی، اس دے وچ نور بھی، قرآن دے وچ کی ہدایت بھی ہے، قرآن دے وچ نور بھی ہے۔ اس کے بعد ارشاد فرمایا اس قرآن کو فخذوا بکتاب اللہ، اللہ کی کتاب نو پکڑ لینا۔ پکڑن کا مطلب ہے اللہ کی کتاب دے عمل کرنا، پڑھنا بھی، پڑھنا تو بعد اس اللہ کی کتاب دے عمل کرنا۔ جدو تسی عمل کرو گے تو انو ہدایت بھی نصیب ہو جائے گی، نور بھی نصیب ہو جائے گا۔ اس کے بعد حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا دوسری چیز وَأَهْلُ بَيْتِ بھی میری اہل بیت ہے۔ دوسری چیز کی ہے میری اہل بیت۔ فرمایا میری اہل بیت دے معاملے چ ذکرکم اللہ، میں اللہ کو تانوں ڈرانا، میں اللہ کو تانوں ڈرانا وا۔ کی مطلب؟ میری اہل بیت دے متعلق جدوں بھی بولو تے اس بات کو مد نظر رکھو کہ کتے اللہ دی پکڑ دے وچ نہ چلے گا۔ میری اہل بیت دے نال پیار کرنا، محبت کرنا، مودت کرنا۔ تو حضرات جی وقار حضور نے اس چھوٹی دے اجتماع دے وچ دو چیزاں دا تذکرہ کیتا، ایک اللہ دی کتاب اور دوسرے نمبر پہ اہل بیت، اور اس کے بعد فرمایا میری اہل بیت دے بارے چ اللہ نو یاد رکھنا، مطلب ہے اللہ کو ڈر کے کام لینا۔ اس حدیث دے وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے اہل بیت دا تذکرہ فرمایا، اور پھر قرآن پاک دے وچ اس بات کو بیان کیتا گیا، اور اس کو علاوہ دیگر متعدد احادیث یا کتاباں دے وچ اس بات کو بیان کیتا گیا کہ جس وقت حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ یمن دے عیسائیاں دا ایک وفد آیا، نجران دا علاقہ یمن دے عیسائیاں وفد آ کے حضور صلی اللہ علیہ وسلم دے نال گفتگو کرنا شروع ہو گیا، اور حضرت عیسیٰ علیہ السلام دے متعلق انہوں نے بحث کی تھی۔ قرآن دے پارہ نمبر 3 دے وچ اس کا تذکرہ موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو کہنے لگے کہ عیسیٰ علیہ السلام جڑے نے وہ نعوذ باللہ اللہ دے بیٹے نے، اللہ دے کی نے بیٹے نے، بندے نہیں۔ یہ عیسائیت عقیدہ تھی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم، عیسیٰ علیہ السلام دی مثال اللہ دے نزدیک آدم علیہ السلام کی طرح ہے۔ کیسی طرح ہے؟ آدم علیہ السلام کی طرح۔ خلقہ من تراب، آدم علیہ السلام کو اللہ نے مٹی کو پیدا کیتا، پھر کن فیکن، فرمایا کن ہو جا، انہوں کا وجود تخلیق ہو گیا۔ فرمایا جو خدا بغیر باپ اور ماں کو حضرت آدم علیہ السلام کو پیدا کر سکتا ہے، عیسیٰ علیہ السلام کو بغیر باپ کو بھی پیدا کرنے کا قادر ہے۔ حضور نے دلائل پیش کیتے، عیسائی اس دن سیٹ صفائی نہ ہویا، یہ معاملہ طے نہ ہویا۔ ہن جس وقت کسی مسئلے دے وچ مناظرہ کیتا جائے نا، مناظرے کو اگلا قدم مبالہ ہے۔ مبالہ کی مبالہ ہے کہ اگر دلائل کے نال کام نہ چلے، اس تو بعد ہر فریق دوسرے کے خلاف دعا کرتا سی اس دور دے وچ کہ جڑا غلطی تے اللہ اس کو تباہ و برباد کر، اس کی نسل ختم ہو جائے۔ اس انداز دے وچ مبالہ سی۔ قرآن پاک دے اس تیسرے سپارے دے وچ اس بات کا تذکرہ موجود ہے۔ اللہ کی طرف حکم ہویا، محبوب نے فرمایا اگر عیسیٰ علیہ السلام دے متعلق تہاڈا نظریہ ہے تے آؤ، پھر میں اپنے خاندان کو لے کے چلا جانا، تسی بھی آ جاؤ، اسی ایک دوسرے کے خلاف دعا کرنے ہیں، جڑا غلطی تے ہوئے گا، جھوٹا ہوئے گا، اللہ اس کو تباہ و برباد کر دے گا۔ یہ مبالغے کا معاملہ طے ہو گیا، جگہ طے ہو گئی۔ مقرر وقت کے مطابق حدیث کے الفاظ نے اللہ دے رسول نے حضرت امام حسین اٹھایا، امام حسن پاک کو پکڑیا، حضرت علی المرتضیٰ نو لیا، حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا نے، کتنے لوگ؟ 4 لوگ۔ جس وقت جا رہے ہیں اس مقدس جگہ کی طرف، قرآن پاک دے وچ خالق کائنات نے اس نو آیت مباہلہ دے نال تیسرے سپارے دے وچ تذکرہ کیتا، اور بڑے حسین انداز دے وچ اس واقعے کو قرآن نے بیان کیتا۔ خالق کائنات دا قرآن اعلان کرتا ہے فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَتَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔
تسی اپنے بیٹے بلا لو، اسی خود بھی آ جائیں گے تسی بھی آ جاؤ، اسی اپنی عورتوں کو بلا لیں گے تسی بھی آ جاؤ، بما خاندان سارے آ جاؤ، فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ، پھر جھوٹے دے اوتے اللہ کی لعنت کر دی۔ اللہ دی بارگاہ وچ عرض کریں گے مولا جڑا جھوٹا ہے اس کو تباہ و برباد کر دے، اسے نو مبالغہ کیا جاتا ہے۔ حضور صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم جس وقت نکلے خدا دی قسم سیرت اور حدیث کی کتابت الفاظ نجران دے عیسائیاں نے جس وقت نورانی قافلہ دیکھا سردار بول کے کہہ لگا اے اتنے عظیم لوگ نے، اگر اللہ دی بارگاہ چ دعا کر دے مولا پہاڑ نو اپنی جگہ تو اٹھا دے، اللہ انہاں دی دعا نو رد نہیں کرے گا، قبول کر کے پہاڑ نو جگہ تو ہٹا عیسائیوں انہاں دے نال مبالغہ نہ کریو، تہاڈی نسل ختم ہو جائے گی۔ حتیٰ کہ عیسائی اس بات پہ مجبور ہوئے کہ انہوں نے اس بات کو قبول کیتا، جزیہ دیتا تے جزیہ دے کے وہ سولو کر کے واپس چلے گئے۔ حضرات دی بقا قرآن دی یہ آیت جس وقت نازل ہوئی امام مسلم آندے نے نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم نے انہاں 4 لوگاں نو لیا، کتنے لوگاں نو؟ انہاں 4 لوگاں نو لین تو بعد فرمایا اللہم ہاؤلائی اہلی، اے اللہ میری اہل بیت ہے، میری اہل بیت ہے۔ حضرات دی وقار اس قرآن دی آیت دے وچ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دا تذکرہ کیتا گیا۔ تیسرا ام المومنین حضرت عائشہ صدیقہ اس حدیث کو روایت کر دیا، فرمایا نے ایک موقع ایسا آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم صبح صبح نکلے، علیہ مرد مرحل من شعر اسود، حضور صلی اللہ علیہ وسلم دے اوپر کالے رنگ دی کملی چادر منقش چادر حضور باندھ نکلے۔ فرمانے میں پھر کی ہویا فجال حسن ابن علی کے حضرت حسن پاک آئے، کون آئے؟ حسن پاک آئے، بولو حضور نے انہوں نے اپنی کملی دے وچ داخل کر، حضور نے داخل کرا تو بعد پھر فرمانے نے ثم جال حسین، حضرت حسین آ گئے، نبی پاک نے انہوں نے داخل کرا، ثم جال فاطمہ کو فادخلہ، سیدہ فاطمہ آ گئی، حضور نے انہوں نے بھی داخل کر دیا۔ اس کے بعد ثم جاء علی فادخلہ، حضرت علی المرتضیٰ بھی آ گئے، حضور نے انہوں نے بھی اپنی کملی دے وچ داخل کیا۔ حسن آئے کملی دے وچ، حسین آئے کملی دے وچ، فاطمہ آئی حضور نے اپنی کملی دے وچ چھپا لیا، علی آئے حضور نے اپنی کملی دے وچ چھپان کے بعد قرآن کی آیت پڑھی انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ کی بارگاہ چاہت کی تھی مولا انما یرید اللہ لیذھب عنکم الرجس، اس میری اہل بیت و پلیتی نو دور کر دے، ویطہرکم تطہیرا، انہاں نو خوب ستھرا فرما دے، ستھرا تے پاک فرما دے۔ اس حدیث تو بعد ترمذی دے وچ اگے لفظ موجود ہے، حضور نے جس وقت قرآن کی آیت پڑھی اس کے بعد اللہ کی بارگاہ سے دعا کی تھی اے اللہ انہاں تو پلیتی دور کر کے انہاں نو ستھرا تے پاک فرما۔ حضرات دی بقار یہ وہ عظیم کرانا ہے جس کرانے دی پاکی دا قرآن دے وچ تذکرہ کیتا گیا، جنہاں دی شاناں قرآن دے وچ، جنہاں دی سخاوت دا تذکرہ قرآن دے وچ، قرآن دا پارہ نمبر 29 اٹھاؤ، اللہ نے انہاں دی سخاوتاں دا بھی ذکر قرآن دے وچ فرمایا، تذکرہ کیتا گیا۔ امام اہل سنت حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ تعالی نے بڑی حسین بات کی تھی اس آیت ہے۔ آپ نے فرمایا آب تطہیر سے جس میں پودے جنے، آب تطہیر سے جس میں پودے جنے، اس ریاض نجابت میں لاکھوں سلام، مصطفیٰ جانے لاکھوں سلام۔ یعنی امام احمد رضا خان کے چھوٹے بھائی حسن رضا بریلوی رحمۃ اللہ انہوں نے بڑی حسین انداز میں جو آیا تطہیر سے ظاہر ہے جن کی شان، او آیہ تطہیر کہڑی انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، فرمایا آیہ تطہیر سے ظاہر ہے جن کی عز و شان اہل بیت، فرمایا جنہ کی بارے سے آیہ تطہیر آئی ہے وہ حضور کی اہل بیت ہے۔ تو حضرت دی وقار مختصر ہے بے شمار ایسی احادیث نے جس کے وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی اہل بیت کا تذکرہ فرمایا۔ ساڈے واسطے لازم ہے اسی حضور دی ہر نسبت کا احترام کریے، حضور دی نسبت جس طرح کی نسبت ہے افضل دی اللہ ہے، نبی پاک کا گھرانہ افضل دی اللہ، صحیح سند نال حدیث پاک موجود ہے، فرمایا والذی نفسی بیدہ
اس ذات کی قسم لا یبغضنا اہل البیت احد الا ادخلہ اللہ النار جڑا بندہ میری اہل بیت نال بغض رکھتا ہے کی رکھتا ہے بغض رکھتا ہے فرمایا وہ بندہ جنت دے وچ داخل نہیں ہوئے گا جنت دے وچ داخل نہیں ہوئے گا اس وجہ تو حضور دی اہل بیت دے نال محبت لازمی ہے ساڈے ایمان دا جز ہے جس طرح حضور دے نال محبت لازمی حضور دی اہل بیت دی محبت بھی لازم اور ضروری ہے بندہ مقام ابراہیم اور رکن یمانی کے درمیان کھڑا ہو کے بھی عبادت کرتا ہے کس جگہ تے مقام ابراہیم اور رکن یمانی کے درمیان لیکن اس دے سینے دے وچ بغض اہل بیت ہے وہ بندہ جنتی نہیں جنت دے وچ نہیں جا سکتا حضرات دی وقار اس وجہ تو محرم الحرام دے وچ کثرت نال حضور صاحب الولاد صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دا تذکرہ کیتا جاندا ہے حسن پاک حسین پاک حضرت علی المرتضی حضرت سیدہ طیبہ طاہرہ انہاں دی شان بیان کیتی جاندی انہاں دا ادب انہاں دا احترام انہاں دا نال محبت اللہ اور اللہ دے رسول دا حکم ہے اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے